أولئك الذين لعنهم الله ومن يلعن الله فلن تجد له نصيرا أولئك الذين لعنهم الله اوہی لوگ نے جنہوں اللہ تعالی نے لعنت فرمائی وَمَن يَلْعَنِ اللَّهُ اور جنہوں اللہ ملعون بنا دے فَلَن تَجِدَ لَهُ نَصِيرًا اس دا کوئی مددگار حامی نہیں پاؤ گے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 5واں سپارہ سپارے دا رکوع 5واں سورت دا نام سورہ نساء سورت دا رکوع 8واں دنیا دے اندر ہر شے دی ضد پائی جاندی ہے جدی وجہ تو کسی بھی بہتر اور اچھی چیز دی اہمیت دا جلدی اور زیادہ اندازہ ہوندا ہے۔ مثال دے طور تے سورج اگر ہر ویلے ہی چڑھیا رہے 24 گھنٹے روشنی رہے تو شاید ایدی اہمیت دا اندازہ نہ ہو سکے کہ روشنی دی اہمیت کی ہے۔ ایدہ اندازہ اور ایدی اہمیت دا پتہ ادوں لگدا ہے جدوں سورج ڈوب جاندا ہے، اندھیرا چھا جاندا ہے، پھر روشنی دی اہمیت دا اندازہ ہوندا ہے، پتہ چلدا ہے کہ روشنی کتنی ضروری ہے اور کتنی ایدی اہمیت ہے۔ بیماری صحت دی ضد ہمیشہ ہی بندہ تندرست رہے
توانا رہے تے بندے نو صحت دی قدر دا اندازہ نہیں ہوندا. صحت دی ضد بیماری ہے، نزلہ ہو گیا، زکام ہو گیا، کھانسی ہو گئی ہے، بخار ہو گیا، یا خدا نخواستہ کوئی بڑا موذی مرض لاحق ہو گیا. جب تک بندہ صحت مند رہندا ہے انہوں یہ دی اہمیت دا اندازہ نہیں ہوندا. جدوں تکلیف بیماری آوندی ہے پھر بندے نو او دا پتہ چلدا ہے کہ صحت کتنی بڑی اللہ دی نعمت ہے. امیری اور غریبی ایک دوسرے دی ضد نے. ہمیشہ ہی بندہ سرمایہ دار رہے، مالدار رہے تے او دی اہمیت دا اندازہ نہیں ہوندا. اور ایک قدرت دا نظام ہے کہ سدا ایکو نسل وچ دولت نہیں رہی. تساں دیکھیا ہونا اج تو 2-4 نسلاں پہلے جڑے لوگ لکھاں کروڑا پتی سمجھے جاندے سن، اج انہاں دی نسل ایسے لوگ بھی نے جنہاں نو 2 ڈنگ دی روٹی نہیں لبدی. اور اج تو 2-4 نسلاں پیچھے چلے جاؤ جنہاں نو کھان نو روٹی نہیں سی ملتی، اج انہاں کولوں رزق سنبھالیا نہیں جاندا. اے مالک دا نظام ہے. پتہ ادو چلتا ہے ایک چیز دی اہمیت دا جدوں دے مقابلے اندر دوسری چیز آئے. اسی طرح رحمت اور لعنت اللہ دی طرفوں اے ایک دوسرے دی ضد نے. اللہ ذوالجلال والاکرام او دی رحمت دا نزول ہوندا رہندا ہے الا اے کہ بندہ اللہ دی نافرمانی تے تل جاندا ہے، او دے پیغمبر دے احکامات دی مخالفت کردا ہے تو پھر او رحمت اللہ ہٹا کے او دے تے اپنیاں لعنتاں دا میہ پانا شروع کر دیندے نے. دعا فرماؤ اللہ سانو ساریاں نو رحمت دا مستحق بنائے کہ لعنت کولو سانو ساریاں نو بچا کے رکھے. ہن اے لفظ اگرچہ بڑا عام اسی اینو سمجھنے اے کیڑا کوئی ایڈا لفظ ہے لعنتی فلانا بندہ لعنتی. اور نبی علیہ السلام نے فرمایا کوئی بندہ اگر کسے تے لعنت پاندا ہے تے اے لعنت چکر لگاندی ہے. جس بندے تے لعنت پائی گئی ہے جے تے اس لعنت دا حقدار مستحق ہے تے پھر او دے تے برس دیے، ورنہ پہنچوں کہ جن نے لعنت پائی ہے او دے متھے ہی آ ٹھک دیے. بغیر سوچے بغیر سمجھے کسے تے لعنت پانا اللہ دی لعنت اے مناسب تے جائز نہیں. تو اج دے خطبہ جمعہ دے اندر میں عرض کرنا چاہنا کہ کون بد نصیب لوگ نے جیڑے لعنتی نے. لعنتی لوگ کون نے جنہ تے اللہ دی لعنت برس دیے. اور لعنت دا مان ہے اے بندہ اللہ دی رحمت تو دور ہو گیا، اور جیڑا رب دی رحمت تو دور ہو گیا سمجھ لو جنت تو دور ہو گیا، جہنم تو قریب ہو گیا. کون بد نصیب لوگ لعنتی لوگ کون نے؟ کنہ تے اللہ ذوالجلال دی لعنت ہے، کنہ تے رسول اللہ علیہ السلام دی لعنت ہے. انہاں لوگاں نو دیکھیے. اور اگر ساڈے اندر خدا نخواستہ ایسی کمی کتے ہے وے انہوں ختم کرنے دی کوشش کریے اور اپنے آپ نو اللہ دی رحمت دا مستحق بنا لئیے. آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ سے ذرا غور فرمایا جے. رب العالمین دے قرآن نے جگہ جگہ اور آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین گرامی جگہ جگہ اس بات دی وضاحت اعلان فرمایا. پروانے ہو قرآن دیو. آؤ اج اللہ دا قرآن بھی سماعت فرما لو اور پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ دا فرمان گرامی بھی ذرا نوٹ فرما لو. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان تے نال اللہ دا قرآن اعلان کر رہا. پیارے پیغمبر علیہ السلام او دی تائید فرما رہے نے کیڑا بندہ لعنتی ہے جس بد نصیب تے اللہ دی لعنتاں برس دیا نے اے لعنت دا مستحق ٹھہردا ہے اللہ دی رحمت تو دور ہوندا جاندا. آؤ قرآن دا اعلان سماعت فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے سونے او بد نصیب بندہ جیڑا کسے نو جان بوجھ کے نجائز طریقے نہ قتل کردا. قتل تے عام کسے بندے نو قتل کرنا اے بھی بہت بڑا گناہ ہے. عام کسے بندے دا قتل کرنا اے بھی بہت بڑا جرم تے اللہ دی نافرمانی. چے جائے کہ کسے مومن بندے نو قتل کر دیتا جائے ایسا بندہ جڑا مواحد بھی ہے اللہ دی توحید دا علمبردار بھی ہے نبی پاک علیہ السلام دی نبوت و ختم نبوت دا پیروکار بھی ہے. خاص کر کے عام بھی قتل جائز نہیں تے بطور خاص کسے مومن دا قتل بھی جائز نہیں. میں قربان جاواں مومن دی عزت کتنی زیادہ مومن دی حرمت کتنی زیادہ مومن دا احترام کتنا زیادہ. نوٹ فرمایا جے ایک دن میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کعبۃ اللہ دا طواف کر دینے پہ دعا کرو اللہ سانو بھی نصیب فرما. آمین کہہ دیو. دعا کرو اللہ کعبۃ اللہ دی حاضری نصیب فرما دے. بیت اللہ دے گرد چکر لگان دا تے طواف کرن دا اللہ موقع نصیب فرما دے. تے سونیا توفیق دے اسی تیرے محبوب پیغمبر دی مسجد دی حاضری دے سکیے. آمین دے لال علیہ الصلوۃ والسلام اج بیت اللہ دا طواف کر دینے تے کعبۃ اللہ نو نبی پاک علیہ السلام مخاطب کر کے فرما رہے نے اے کعبۃ اللہ. اور کعبۃ اللہ کیسی عظیم حرمت والی جگہ اللہ دا کار جس گھر دا اللہ نے قرآن اندر تعارف کروایا ان اول بیت ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا. کر کعبۃ اللہ جدی زیارت واسطے تڑپ دے مومن ترس دے نے اللہ کیڑا ویلا ہے تیرے گھر دی حاضری نصیب ہو جائے تیرے گھر دی زیارت دا موقع مل جائے. اور مینوں کیڑے ویلے یاد آئے شمشام دی قبر نو اللہ منور فرمائے او اس عقیدت محبت تڑپیا کر دے سن تے آکیا کر دے سن اللہ مدت گزریا سکھ دیا نو
اللہ مدت گزریا سکھ دیا جوگی سانگ بنان جی کر دے اللہ مدت گزریا سکھ دیا جوگی سانگ بنان جی کر دے تے تیرے گھر دے دوالے سبحان اللہ تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں تے ربا جتھے ایک نماز دی لکھ بندی جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمراں ننگان جی کر دے تے صفا مروا تیرے صفا مروا تیرے شاعر نے انہاں دوواں وچ منگیا اے شاعر نے منگیا کی ہے اما ہاجرہ وانگو اما ہاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان جی کر دے لکھاں پاپ کما بیٹھا وا حج کر کے لکھاں پاپ کما بیٹھا وا حج کر کے شرمندہ وا مندڑے چج کر کے ہن پلا چک کے کعبے دے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان جی کر دے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان جی کر دے اللہ ذل جلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دا طواف فرما رہے نے تے کعبۃ اللہ نو مخاطب کر کے فرماندے نے کعبۃ اللہ تیری عظمت بڑی ہے کعبۃ اللہ تیری عزت بڑی ہے کعبۃ اللہ تیری حرمت بڑی ہے پر ایک گل سن لو کعبۃ اللہ دی حرمت ایک مومن دی حرمت او دے نالوں بھی زیادہ ہے کعبۃ اللہ بڑی حرمت ہے تیری پر ایک مومن دی دعا کرو اللہ سانو صحیح معنی وچ مومن بنا دے ایک مومن دی حرمت کعبۃ اللہ تیرے نالوں بھی زیادہ ہے تو آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو اللہ فرماندے نے میں عام کسے بندے نو قتل کرنا جان بوجھ کے بلا وجہ او بھی مناسب تے جائز نہیں تے الا ہے کہ مومنوں بغیر کسی جرم دے بغیر کسی اللہ ذل جلال دے حکم دے قتل کیتا جائے قرآن کی کہہ رہے ہیں وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عذابًا عظیما اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں جڑا بندہ ایک مومن نو جان بوجھ کے قتل کردا تین صورتاں نے
کسی نو مارن دیاں قتل کرن دیاں۔ نمبر ایک، انہیں کسے بندے نو قتل کر دیتا ہے، کیس عدالت چلا گیا ہے، عدالت کو نے اختیار ہے اللہ ہے کہ مقتول جڑا او دے ورثا معاف کر دین، صلح کر لین یا خون بہا دے دین تے صلح ہو جائے۔ کسے بندے نو قتل کیتا او دے بدلے چ اینو قتل کیتا جائے گا۔ نمبر دو، شادی شدہ تے زنا کر لیا، نبی علیہ السلام نے فرمایا بلکہ قرآن نے کہا ایسے بندے نو پتھر مار مار کے رجم کر دیتا جائے، ختم کر دیتا جائے۔ تے نمبر تین، مسلمان سی تے اسلام چھڈ کے مرتد ہو گیا، اے تین صورتاں نے کسے بندے نو قتل کرن دیاں مارن دیاں۔ لیکن ایک بات ذہن نشین فرما لو، انہاں تیناں صورتاں چوں قاتل بندہ قتل کیتا بدلے چ قتل ہونا ہے، مرتد ہو گیا ایدی سزا قتل ہے، موت ہے، زانی شادی شدہ ایدی سزا سنسار ہے یعنی ختم کر دینا ہے۔ عوام الناس وچوں کسے نو اے حق حاصل نہیں، کسے نے نجائز قتل کر دیتا، جڑا مقتول ہے وہ دے وارثاں کو کوئی اختیار نہیں۔ اگر انج ایک دوجے کو بدلہ لینا شروع کر دئیے تے معاشرہ تباہ ہو جائے، ملک اندر فساد پھیل جائے، معاشرہ فتنے کا شکار ہو جائے، خانہ جنگی شروع ہو جائے۔ اس واسطے اگر کسی نے کسی دا قتل کیتا اور رجوع کرے عدالت وال، حکومت عدالت وقت دا جج تے منصف او دے کول اختیار ہے، حالات دا جائزہ لوے، تحقیق کرے، اگر واقعی یہ مجرم ہے تے اے دے کول اختیار ہے انہوں سزا دیتی جائے۔ زانی ہے، کوئی بندہ اپنی مرضی نہ انہوں سنسار نہیں کر سکتا، او دا اختیار بھی عدالت کول ہے، کدے کول ہے؟ او دا اختیار بھی عدالت کول ہے، حکومت کول ہے، جج کول ہے، او دا فیصلہ کرے، اگر واقعی او مجرم ہے انہوں سنسار کیتا جائے۔ مرتد ہو گیا، دین چھڑ گیا، اسلام چھڑ گیا، واجب القتل ہے، لیکن کسی عام فرد کو اے اختیار نہیں۔ فلانا مسلمان سی مرتد ہو گیا، دلاں دے حال کون جاندا؟ صحابہ جا رہے سن، ایک کافر دے پیچھے صحابی رسول دوڑے تلوار پھڑیے، اے اگے لگ کے نس پیا، تے جدوں صحابی قریب آئے نا، اے جلدی نال آندا اشہد اللہ الہ الا اللہ، مسلمان ہو گئے۔ صحابی نے دوڑ کے ایدی تلوار نہ گردن اڑا دیتی۔ صحابہ نے نبی علیہ السلام نو آ کے دسیا، سونےو انجی دا مسئلہ پیدا ہویا، وہ اگے لگ کے دوڑیا نسیا، تے جدوں اے صحابی نے انہوں پا لیا، یعنی او دے قریب پہنچیا، انہیں جلدی نال کلمہ پڑھ لیا تے انہیں پھر بھی انہوں قتل کر دیتا۔ نبی علیہ السلام فرما دے رہو انجی ہویا؟ جی سونے ہو انجی ہویا، انہیں تے ڈر دیاں کلمہ پڑھے آئے، اور نبی پاک دی زبان نبوت دی الفاظ سنے آدھے، آپ فرما دے نے اشککت قلبہو، اور تو دل چیر کے ویکھیا، اتوں تو کلمہ پڑھیا کہ وچوں پڑھیا؟ جدوں نے کلمہ
پھاڑی لے آئے تے پھر تینوں حق نہیں سی انہوں قتل کرن دا۔ نبی علیہ السلام فرماندے نے اشککت قلبہ، کیا تو او دا دل چیر کے سینہ چیر کے ویکھیا انہیں اتوں تو کلمہ پڑھیا کہ وچوں کلمہ پڑھیا؟ یعنی پیغمبر علیہ السلام نے دسیا ایوے کہ اگر قتل دی ضرورت ہے بھی ہے تے او اختیار عام لوگوں کو نہیں، حکومت کو لے، عدالت کو لے، عدالت فیصلہ کر سکتی ہے۔ اللہ فرماندے نے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَہَنَّمَ، جیڑا بندہ کسے مومن نو جان بوجھ کے قتل کر دیندا ہے او دی جزا، او دا بدلہ جہنم ہے، خالدن فیہا، اے بد نصیب ہمیشہ جہنم چ رہے گا جن نے کسے نو جان بوجھ کے نہ حق قتل کیتا۔ وغضب اللہ علیہ، اے دیتے اللہ دا غضب ہے، اے دیتے اللہ دا غصہ اگے کیے، وَلَعَنَهُ، اے دیتے اللہ دی لعنت، اے دیتے اللہ دی لعنت، غصہ بھی ہے اللہ دی لعنت بھی ہے۔ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا۔ میرے بھائی میرے برادر، جڑا جان بوجھ کے اللہ ذوالجلال دے حکماں دی مخالفت کردا ہے، نبی پاک علیہ السلام دے احکامات دی مخالفت کردا ہے، اللہ دی لعنت او دے مصطفیٰ علیہ السلام دی بھی لعنت۔ نمبر 2، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا اللہ تو علاوہ غیر اللہ دے نام دا جانور ذبح کردا نظر و نیاز دیندا ایسا بندہ بھی لعنتی ہے۔ اور میں قربان جاواں اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام سماعت فرما لو، رب العالمین نے گل کھول کے بیان فرما دیتی ہے ایسا بندہ بڑا ہی مجرم تے بڑا ہی بد نصیب ہے۔ اور کیونکہ رب نے جیڑے اصول مقرر فرمائے نے انہاں دی مخالفت ساڈے واسطے جائز نہیں۔ قرآن کی کہہ رہے ہیں اللہ فرماندے نے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ ان اللہ غفور الرحیم۔ رب العالمین فرما رہے ہیں انما حرم علیکم المیتۃ، تواڈے واسطے مردار حرام ہے، والدم تواڈے تے خون حرام ہے، ولحم الخنزیر تے خنزیر دا گوشت بھی تواڈے تے حرام ہے۔ اے حداں مقرر کرنے والا کون ہے؟ مردار تواڈے تے حرام۔ قرآن دی تشریح، قرآن دی تفسیر، نبی پاک دی حدیث ہے علیہ السلام۔ ایک مردار ہے جیڑا حلال ہے، جائز ہے، مچھلی انہوں ذبح کرنے دی ضرورت نہیں، پانی چو نکال کے انہوں تسی استعمال کر لو، او دے واسطے ذبح دی ضرورت نہیں، اے جائز ہے۔ نبی پاک نے دسیا قرآن دی تفسیر مصطفیٰ دی سنت ہے، آپ دا فرمان ہے، فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، خنزیر دا گوشت بھی حرام ہے، اے بھی تواڈے واسطے جائز نہیں۔ تے اگے کی وما اہل بہ لغیر اللہ، جڑا
جیڑا غیر اللہ دے نام دا ذبح کیتا جائے کسے قبر تے جا کے اے فلانے بزرگ دے نام دا بکرا، اے فلانے بزرگ دے نام دا چھتر، اے فلانے بزرگ دے نام دی نیاز، اور سونے جدو اللہ نو وچوں کڈ دیویں گا تے غیر اللہ دے کھاتے پا دیویں گا، اے تیرے واسطے حلال نہیں۔ اللہ ذوالجلال دا قرآن آندا وما اوہل لغیر وما اوہل بہ لغیر اللہ، جیڑا غیر اللہ دے نام دا ذبح کیتا جائے کسے مزار کسے دربار کسے قبر تے جا کے صاحب قبر دے نام دا جانور ذبح کر دے اے حلال نہیں۔ قرآن کہہ رہے ہیں ویسے بھی حاکی ہے بنتا ہے، سیانے آندے نے جدا کھائیے او دئی گائیے۔ یہ ساریاں نعمت عطا کرنے والا کون ہے؟ اللہ۔ تے جدوں خرچ کرن دا وقت آئے تے رب دا نام چھڈ کے کسے غیر دا نام لے آ جائے، دین اسلام شریعت تے ہے ہی ہے وے، اخلاقی تقاضا بھی اے نہیں، اخلاقی تقاضا بھی اے نہیں کہ جن نے تواڈے تے انی مہربانی فرمائی ہے، انی کرم نوازی کیتی ہے، اور کملیا اونوں چھڈ کے تے جیڑے آپ سوالی نے انہاں دے نام دی نظر و نیاز رکھے، اسلام نو وارا نہیں، قرآن نو وارا نہیں تے صاحب قرآن نو وارا نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، کئی ایسے بد نصیب کیڑے نے جنہاں تے اللہ ذوالجلال دی طرفوں لعنتاں برسدیاں نے، یا اے آپ اللہ دے دربار دے اندر کہن گے۔ قرآن نے ایک بڑا پیارا نقشہ کھچیا، یہ سپارہ بھائیے تے سورت دا نام ہے سورہ احزاب۔ اللہ ذوالجلال فرماندے نے یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فأضلونا السبيل ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا۔ جدو اینا بدبختاں تے بے نصیباں نوں جہنم دے اندر داخل کر دیتا جائے گا، جڑے پیروی کر دے رہے تے جنہ دیاں پیرویاں کر دے رہے، جنہ نے انہاں نوں سراسر دین تو ہٹا دیتا، اسلام تو گمراہ کر دیتا، اللہ دے او دے رسول دے فرمان تو پیچھے ہٹا دیتا، انہاں رسول اللہ دی شریعت تو انہاں نوں گمراہ کر دیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوب پیغمبر دے یوم تقلب وجوہہم فی النار، جدو انہاں نوں جہنم دے اندر سٹیا جائے گا، انہاں نوں جہنم دے اندر الٹ پلٹ کیتا جائے گا، یوم تقلب وجوہہم فی النار، انہاں بے نصیباں نوں جدو جہنم دا بالن بنا دیتا جائے گا، او دن رون گے نالے کرلان گے۔ نالے ایک اور گل بھی نوٹ کرنے والی جے، اے شیطان جدو جہنم دے اندر اپنے ساتھیاں اپنے حواریاں دے نال جائے گا تے جہنم دے اندر انہاں ساریاں نوں بلائے گا، آواز دے گا، او سمجھن گے شاید ساڈے نکلن دی کوئی صورت پیدا ہو گئی ہے، ساڈے نکلن دی کوئی سبیل بن جائے گی۔
گے اے دے پیچھے لگ کے تے اسی اللہ دیاں نافرمانیاں کر دے رہے اسی اے دے پیچھے لگ کے تے حق دی مخالفت کر دے رہے ہو سکتا ہے اج ساڈے ایتھوں نکلن دی کوئی سبیل بنا دے وے اکٹھے کہہ رہے بلا رہے اوے مینوں ایک گل تے دسو میں تواڈے کول نبی گھلیا سی نہیں کوئی رسول تواڈے ال آیا جی نہیں میں تانوں باہوں پھڑ کے دھکے نال آکھیا سی یہ کام کرو جی نہیں نبی آئے سن جی بڑے آئے سن انہیں تانوں دین حق شریعت دسی ہے جی دسیا تے آندا بڑے چول ہو رب دی چھڈ کے میرے پیچھے لگے رہے ہو میں نہ خط نہ چٹھی کلی شیطان بڑی ذمہ ہو گیا جے میں نہ خط نہ چٹھی کلی نہ پیغمبر کوئی نہ کسے باؤں پکڑ کے کہیا کر تو اے برائی میرا کام کی سی میں وسواس دلاں وچ پایا اوے میں وسواس دلاں وچ پایا تے دتی آ بد راہی تسی بھی بھلے تے میں بھی بھلا ہن روو جن دیاں تائیں میں کیڑا تواڈے ال کوئی نبی رسول کلے نے اللہ نے نبی بھیجے رسول بھیجے کتاباں بھیجیاں تساں انہاں نوں چھڈ کے مینوں بغیر ویکھے بغیر سوچے بغیر سمجھے منی گئے ہو تے میں وسواس دلاں چ پاندا رہیا میرے پیچھے چلدے رہے ہو تواڈے تو وڈا بھی کوئی چول ہے تواڈے تو وڈا بھی کوئی بیوقوف ہے کون او دن رون گے تے قرآن نے نقشہ کھچیا اللہ فرماندے نے یوم تقلب وجوہ اللہم لا تجعلنا منہم اللہ تینوں تیری رحیمی کریمی دا واسطہ ہی سانو انج دی بری جماعت کو لو بچا کے رکھے یوم تقلب وجوہہم فی النار جدو جہنم دی اندر انہاں نو الٹ پلٹ کیتا جائے گا او دن رون گے تے نال آکھن گے یقولون یا لیتنا ہائے ساڈی بے نصیبے یقولون یا لیتنا ہائے ساڈی بدبختی تے بد نصیبے اتانا اللہ و اتان الرسول کاش اسی اللہ تے او دے رسول دیاں گلاں من لیندے اسی اللہ تے رسول دے آکھے لگ جاندے تے ہن کی آندے نے وقالو ربنا انا اتانا ربنا انا اتانا سادتنا وکبراءنا فأزلون السبیل اللہ اسی اینا پیران دے پیچھے اینا ملنگان دے پیچھے اینا بے شرع بدبخت لوگان دے پیچھے جنہاں نے سانو دین تو گمراہ کر دیتا اسلام تو گمراہ کر دیتا تیرے نبی دی شریعت تو سانو گمراہ کر دیتا اے اللہ انا اتانا سادتنا وکبراءنا کاش اسی انہاں دے پیچھے نہ لگ دے انہاں دی گل نہ من دے انہاں دے آکھے نہ لگ دے اللہ فرماندے نے ہن کی آکھن گے ربنا آتہم ضعفین من العذاب اللہ انہاں نو ڈبل عذاب کری انہاں نے سانو تیرے دین تو گمراہ کر دیتا سی رب نے رسول کلے نے نبی آئے نے مصطفیٰ تشریف لے آئے نے قرآن آیا
تینوں رب نے عقل فہم عطا کیتا، کنے پابندی لائی تیرے تے قرآن دا مطالعہ نہ کر، ادن تے رون دا تے پچھتان دا کوئی فائدہ ہون تے موقع ہے۔ ممبر رسول تے بیٹھ کے گفتگو کرنے والا عالم دین تینوں شریعت نے حق تے اختیار دیتا، ممبر تو اترن دے بعد دے کولو پوچھ اللہ نے تینوں عقل عطا کی تھی، حضرت جو بیان کیتا جے دلیل قرآن چ ہے کہ نہیں، جو بیان فرمایا جے حدیث پاک میں ہے کہ نہیں، رب نے تینوں عقل فہم شعور عطا فرمایا تے چپ کر کے نیوی پا کے پیچھے چلدا جائے، کسے شریعت نے تینوں آرڈر نہیں دیتا، چپ کر کے بغیر سوچے سمجھے اگر کسے دے پیچھے چلنا تو وہ ایکو ہی ذات ہے جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ رب العالمین نے تینوں سمجھ عقل شعور عطا فرمایا، اور ہن تے نیٹ نے کئی رولے مکا دیتے۔ پچھلے دنوں غالباً قصور دے علاقے ایک پہنچی سرکار پھڑی گئی، سی پی او نے وہ پوچھا بزرگوں لوکاں دیاں منتاں مراداں پوریاں کر دیو، کلمہ آوندا جے؟ تے انہیں پتہ کی جواب دیتا ہے؟ کلمہ کی ہوندا ہے؟ رب نے تیرے تے میرے کو پوچھنا نہیں کہ جنہوں آپ شریعت کا پتہ نہیں، ظالماں تو اکھاں بند کر کے اپنا مال بھی لٹاندا رہے ہیں تے اپنی عزتاں بھی لٹاندا رہے ہیں۔ او دن رون دا قرآن دا کوئی فائدہ نہیں، نالے رون گے تے نال آکھن گے ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیلا، ہن آکھن گے ربنا آتہم ضعفین من العذاب، اللہ انہاں نو ڈبل عذاب کر، اگے کی ولعنہم انہاں تے لعنت کر، ولعنہم لعنا کبیرا۔ میں دعوت فکر دینا چاہنا، اللہ نے تینوں عقل شعور عطا فرمایا، رب دا واسطہ ہی کدی قرآن دا آپ مطالعہ کریا کر، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی سنت شریعت دا مطالعہ کریا کر، نبی پاک دی حدیث دا مطالعہ کریا کر، اللہ تیرے واسطے حق دے رستے کھول دے گا۔ کون بد نصیب نے جنہ تے اللہ نے لعنت فرمائی ہے، اللہ دے رسول نے لعنت فرمائی۔ لعنتی لوگ کون نے؟ ایک دن سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرت عباس رضی اللہ تعالی عنہ ایویں راہ جاندے ہاں ملاقات ہو گئی تے کہن لگے علی رضی اللہ تعالی آ یار نبی پاک وال چلیے، ہو سکتا ہے حضور سانوں کو وصیت ہی فرما دے، اور اے نبی پاک دے زندگی پاک دے آخری ایام نے، یعنی مرض الموت جنوں آندے نے، آخری ایام حضور علیہ السلام نے حضرت عباس فرمان لگے آ یار چلیے
حضور نہ ملیے، ملاقات کریے، ہو سکتا ہے کوئی نصیحت کوئی وصیت فرما دیں، جی ایسے ایک دوسرے نو دعوت دے، آؤ جی فلانی تھاں درس ہو رہا آؤ سن کے آئیے، فلانی تھاں جلسہ ہو رہا آؤ جی ذرا سن کے آئیے، کوئی قرآن حدیث دی گل مل جائے، کوئی اللہ رسول دا حکم لب جائے۔ سبحان اللہ، نبی دیو غلاموں تسی کڈے خوش نصیب ہو۔ اسی واز سنن واسطے علماء لبنے ہیں، خطیب لبنے ہیں، تسی ڈائریکٹ زبان نبوت وچوں جا کے فیض حاصل کرتے۔ آ چلیے نبی پاک علیہ السلام کو لو، یا تے سانو کو وصیت فرما دیں گے، یا لوگوں اگر آپ کوئی واز خطاب فرما رہے ہوں گے تو اسی بھی سن لیں گے۔ یہ دونوں نبی پاک وال تشریف لے گئے رضی اللہ تعالی عنہما۔ آندے نے جدو اسی پہنچے نا تے نبی پاک علیہ السلام تے بار بار بے ہوشی طاری ہو رہی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام بے ہوش ہوندے نے، طبیعت بے چین ہے۔ کچھ دیر بعد نبی پاک علیہ السلام اکھاں مبارک کھول لیندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنے رب کول جان دیاں ملاقات دیاں تیاریاں فرما رہے نے، تے آخری وقت آخری ایام نے تے نبی پاک علیہ السلام دے کول اسی پہنچے نا تے کائنات دے امام علیہ السلام دی طبیعت جیڑی ہے وہ کافی پریشان ہے۔ تے اچانک نبی پاک علیہ السلام نے اکھاں مبارک کھولیا تے اوتھے بھی اپنی فکر نہیں۔ نبی پاک علیہ السلام دی طبیعت ذرا سنبھلی بہتر ہوئی، آپ نے اکھاں کھولیاں تے فرماندے نے لعن اللہ الیہود والنصارى۔ واہ سونیا تساں امت نال پیار دی انتہا فرما دیتی، کاش کتے سانو صحیح معنی اچ امتی بنن دی رب توفیق عطا فرما دے۔ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ لعن اللہ، اے او بد نصیب نے جنہ تے رسول اللہ لعنت فرما رہے ہیں۔ لعن اللہ الیہود والنصارى، یہودیاں عیسائیاں تے اللہ دی لعنت ہوئے، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ میرے بھائی میرے برادر، کدی پیارے پیغمبر دے فرامین نو سوچئے تے صحیح، سمجھئے تے صحیح کہ خدا نخواستہ اے دی ذات وچ جڑا یہودیاں عیسائیاں واسطے فرمایا کہ تے اسی تے خدا نخواستہ اے دی ذات وچ نہیں آ رہا۔ میرے بھائی اللہ دی لعنت، رسول اللہ علیہ السلام دی لعنت، اور نبی پاک دا فرمانے گرامی جیڑا بدبخت اپنے ماں باپ تے لعنت کردا ہے او دے تے اللہ لعنت کر دے۔ جیڑا ماں باپ تے لعنت، بھرا آپس لڑدے نے، ایک دوجے نو ماں بہن دیاں گالاں کڈدے نے۔ یا نبی علیہ السلام نے ایک موقع تے فرمایا اپنے باپ نو گال نہ دیو، ماں نو گال نہ سونیو۔ کوئی اپنے ماں پیو نو بھی گال کڈ دے۔ نبی علیہ السلام فرماندے نے تسی کسے دے ماں نو گال کڈو گے تے یقیناً بدلے وچوں تہاڈی ماں نو برا آکھے گا، تہاڈی ماں نو گال کڈے گا۔ اللہ دے نبی فرماندے نے اس نوجوان تے اللہ لعنت برساندے نے جیڑا نوجوان اپنے ماں باپ تے لعنت کر دے۔ نکیاں نکیاں معمولی گلاں تو
اپنے باپ دا گریبان ظالم پکڑ لیندا، نکیاں نکیاں گلاں تو اپنی ماں نو تھپڑ مار دے، گھروں کڈ دیندا ہے۔ نے ایسے بد نصیب نوجوان، ہے نے ایسے بدبخت لوگ، دعا کریا کر اللہ ماپیاں دی قدر کرن دی توفیق عطا فرما دے۔ ایویں کملیا تیرا زین بن گیا، شیطان نے تینوں ورگلا دیتا، شیطان نے تینوں اللہ رسول دے فرامین تو بیگانہ بنا دیتا، اپنے ماں باپ دے خلاف زبان درازیاں کر دے نوجوان ویکھے، انج دے بدبخت بھی نوجوان ویکھے نے جڑے ماں نو کتی کہہ کے گھروں کڈ دیندے نے، جڑے باپ دے سر چ جتیاں مار دے نوجوان بدبختاں نو ویکھے آئے۔ میرے بھائی جے والدین زندہ نے انہاں دی قدر کر لے، انہاں دی خدمت کر لے، تے جے فوت ہو گئے نے کدی تے ہاتھ چوک کے آکھیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا، کدی تے انہاں واسطے دعا دے چار جملے کہہ دیا کر۔ آج کیفیت انج دی بن گئی ہے، اے نوجوان ماں باپ نے شادی کر دیتی، نکاح کر دیتا ہے، انہیں گھر اپنا وکھرا بسا لیا، کوئی کماہت نہیں، اور ادھر ایدی کیفیت ماپیاں نال کی ہے، ماپیاں نال ایدا سلوک کیویں دا، اپنے بچیاں وچ بیٹھ کے اچھے تو اچھے کھانے کھاندا پیا، اچھے تو اچھے طعام کھاندا ہے پیا، ماں ویندی ہے تے ماں ویندی رہ جاندی ہے، تے کدی ماں دی زبان تو کچھ جملے چار نکل جان تے آندا ہے اینو ساڈا کھادا بارا نہیں کھاندا، اے ساڈا کھادا ویکھ کے جر نہیں سکدے، ہائے ہائے اے ماں اینو ساڈا کھانا برداشت نہیں ہوندا، اے سڑ دیے میرے بچے کھا کیوں کھاندے نے، اے جل دیے اسی پیزے برگر تے شوارمے کیوں کھانے ہاں، اور بے نصیبہ اس ماں دے بارے اج لفظ کہہ رہے ہیں جس ماں نے تینوں اپنی ہڈیاں دا رس نچوڑ کے پلایا ہے، اس ماں دے خلاف اے زبان درازی کرنا پیا جس ماں نے تینوں اپنے جسم دا لو پلا کے جوان کیتا، جس ماں نے بچہ سے اپنے منہ دے لقمے کڈ کے تیرے منہ وچ برکیاں پائیاں، ڈاکٹراں حکیماں طبیباں نو جا کے آکھیا ڈاکٹر صاحب میرا بچہ رجدا نہیں، میرے بچے نو دودھ کم آوندا، مینوں کوئی ایسی دوائی دیو، ایسا علاج کرو میرا بچہ طاقتور ہو جائے، اینو دودھ زیادہ آئے۔ تیری امی نے اپنی ہڈیاں دا گودا نچوڑ کے تیریاں خدمتاں کیتیاں، اج بڑھاپے وچ ماں آ گئی ہے، اس بیچاری دی کمر ہی سیدھی نہیں ہوندی، ایدیاں لتاں ایدے جسم دا پار نہیں چکدیاں، ظالماں جدوں لوڑ سی تو او دے نال محبتاں کردا، او دے نال شفقتاں کردا، او دے نال پیار کردا، بدبختہ انج دے جملے کہہ کے ماں دے کلیجے تے تیر مارنا پیا، ماں دا کلیجہ زخمی کرنا پیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا ماں تے لعنت کردا، باپ تے لعنت کردا، اللہ اس ظالم نوجوان تے لعنتاں فرماندے نے۔ دعا کر اللہ اپنی لعنت تو بچا کے رحمت دا مستحق بنا دے۔ اس واسطے میرے بھائی ایسے کام جنہ تو رسول اللہ نے بطور خاص منع فرمایا، اللہ ذوالجلال دے قرآن نے منع فرمایا، اور جنہ واسطے بطور خاص اللہ ذوالجلال نے اور نبی پاک علیہ السلام نے نام لے کے لعنتاں فرمائیاں نے، ایسے اعمال تو ہمیشہ بچن دی کوشش کریے اور اللہ کولوں بچن دی توفیق دا سوال کریے۔ اللہ کولوں دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم
وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم علیہ. اے بھائی کچھ اعلانات نے. ایک صاحب نے لکھیا جی کاروبار واسطے دعا کرو، قرضیاں واسطے دعا کرو، اللہ سب دے مال جان رزق حلال اندر برکتاں نصیب فرمائے اور مقروضاں نو اللہ قرضیاں تو نجات عطا فرمائے. ایک بیٹی نے 5000 روپے مسجد واسطے بھیجے ہے اور نال انہاں لکھیا جی اے میرا حق مہر ہے. دعا فرماؤ اللہ اس بیٹی نو اپنے گھر اندر سکھ چین نصیب فرمائے، اللہ دنیا آخرت دیاں بھلائیاں کامیابیاں نصیب فرمائے. ایک اور صاحب نے پریشانی واسطے لکھے ہے، قرضے واسطے لکھے ہے، اللہ سب مقروضاں دے قرضے ادا فرمائے. ایک محترمہ نے لکھیا میرا بیٹا میرا محمد عادل بیرون ملک پریشان ہے، دعا کرو اللہ انہاں دی پریشانیاں دور فرمائے. 500 روپیہ مسجد واسطے اور 500 روپیہ مدرسے واسطے انہاں بھیجے ہے، اللہ انہاں واسطے اپنی رحمت نال آسانیاں پیدا فرمائے. ساڈے محترم بھائی حاجی محمد الیاس بٹ صاحب انہاں دے ماموں جان اور سسر بھی سن، انہاں واسطے دعا فرمانا، پچھلے دنوں وفات پا گئے، انا للہ و انا الیہ راجعون. بڑے سادہ اور بڑے نیک انسان سن، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے. 6 دسمبر منگل صبح 10 تو 1 بجے بیبیاں دا پروگرام ہے جامعہ تعلیم القرآن عالمگیر روڈ تے، نیو تاج پیلس میرج ہال نوشہرہ سانسی روڈ گجرانوالا. 3 دسمبر ہفتے والے دن مولانا سبطین شاہ نقوی، حافظ عبدالرزاق ساجد، مولانا قاری احمد حسن ساجد اور دیگر علماء کرام انشاءاللہ خطابات فرمان گے. کاروبار واسطے دعا فرمو اللہ سب دے کاروبار برکت فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام.